اے ایک مہینہ پہلے دا واقعہ فیصل آباد دا ستیانے روڈ دا واقعہ میرے ایک دوست نے تاندلیاں والے دے ملک عتیق الرحمان تاغر صاحب انہاں دا جوان سالہ بتیجا تقریباً 20-22 سال عمر ماں باپ نے بڑے شوق نال شادی رکھی ہے شادی دے مہمان آئے ہوئے نے تے اللہ دی قسمیں پیغام اجل آگے اگلے دن برات جانی سی تے ایک دن پہلے بیٹا اللہ نو پیارا ہو گئے ایک دن جوان دنیا تو چلا گئے ایدے تو پتہ چل دے موت ضرور آنی ہے پر اے پتہ نہیں کدوں آنی ہے پتہ نہیں کڑے ویلے خوشیاں غمیاں دندر تبدیل ہو جان اس واسطے میرے برادر ہر کام کرن تو پہلا سوچیا کر پتہ نہیں کڑے ویلے پیغام اجل آ جانے کی مان بیگانی دنیا دا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا کی مان بیگانی دنیا دا تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کام میں آنا اس دنیا نہ تیرے کام میں آنا کیتی دنیا کی دو وفا سجنا تیرا دوجا سامت نہ آیا تے کی جوڑ امیر غریباں دے کی جوڑ امیر غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے لینے اے وی نے تیرے لا سجنا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا جیڑا بھی اس کائنات دے اندر آئے ایک نہ ایک دن انہیں چلا جانے صدا رہنا نبی پاک علیہ السلام اس کائنات دے اندر نہیں رہتے اسامی نہیں رہنا